مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ شہر یار ارم تاجدار حرم، نوبہار شفاعت پہ لاکھوں سلام۔ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ جس کے سجدے کو محراب کعبہ جھکی، جس کے سجدے کو محراب کعبہ جھکی، ان باؤں کی لطافت پہ لاکھوں سلام۔ پہلے سجدے پہ روزے ازل سے درود، پہلے سجدے پہ روزے ازل سے درود، یادگاری یہ امت پہ لاکھوں سلام۔ عرش تا فرش ہے جس کے زیر نگین، اس کی قاہر ریاست پہ لاکھوں سلام۔ جس کو بارے دو عالم کی پرواہ نہیں، ایسے بازو کی قوت پہ لاکھوں سلام۔ جس کے ماتھے شفاعت کا صحرا رہا، اس جبین سعادت پہ لاکھوں سلام۔ وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام۔ وہ دسوں جن کو جنت کا مجدہ ملا، اس مبارک جماعت پہ لاکھوں سلام۔ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام۔ مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ پر نور دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد ماہ صفر المظفر جس دا اج آخری جمعۃ المبارک ہے اور 27 تاریخ اس موقع دی مناسبت دے نال ایک تے ماہ نور شہر سرور ربیع الاول شریف دی آمد دے موقع دوتے چند گزارشات پیش کیتیاں جا رہی ہیں۔ دوسرے نمبر تے اس پاک مہینے دے اندر کثیر تعداد دے اندر بزرگان دین، اولیاء کاملین، سلسلہ عالیہ، قادریہ، چشتیہ، سہروردیہ اور نقش بندیہ دے بزرگان دین، اولیاء کاملین دے عرس مبارک ہوندے نے۔ انہاں بزرگاں دے وچوں ایک ساڈے سلسلہ قادریہ دے عظیم روحانی پیشوا اعلیٰ حضرت عظیم البرکت سلطان الحقیقت امام عشق و محبت مجدد میعت حاضرہ صاحب تصانیف کثیرہ حافظ ابن حافظ، قاری ابن قاری، محقق ابن محقق،
محدث ابن محدث، مفسر ابن مفسر، امام ابن امام، خطیب ابن خطیب، عالم ابن عالم، صوفی ابن صوفی، حضرت مولانا الشاہ احمد رضا خان قادری فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دا عرس مبارک دا موقع ہے۔ کون؟ اعلیٰ حضرت جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، وہ امام عاشقاں احمد رضا خان قادری سرزمین ہندوستان دے شہر بریلی شریف دے اندر حضرت امام احمد رضا خان، اگے آ جاؤ پیچھے نہ بھی آ جاؤ، حضرت امام احمد رضا خان قادری فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دی ولادت حضرت مولانا مفتی نقی علی خان رحمت اللہ تعالی علیہ دے گھر وچ ہوئی۔ تقریباً 4 سال 4 مہینے 4 دن دی عمر ہوئی۔ یہ بھی ایک نسبت ہے 4 دی، 4 سال دی عمر دے اندر اور نال 4 مہینے تے 4 دناں دی عمر دے اندر اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ دی رسم بسم اللہ خانی کیتی گئی۔ بسم اللہ خانی دا مطلب یہ ہے کہ جس وقت والدین اپنے بچے نو جدو کسی استاد دے کول جا کے بٹھاندا ہے کہ انہوں اللہ دا قرآن پڑھاؤ، انہوں نبی پاک علیہ السلام دی حدیث پاک پڑھاؤ، یعنی جس وقت کسی استاد دے کول والدین اپنے بچے نو لے جاندا ہے تے شگرد پاندا ہے تے استاد جدو پڑھاندے ہیں نا کہ پڑھ بیٹا بسم اللہ الرحمن الرحیم، پہلا سبق انہوں کہندے نے بسم اللہ خانی۔ نیکی دا کام جس وقت شروع کیتا جاندہ ہے تے اللہ تعالیٰ دے نام تو شروع کیتا جاندہ ہے، اور یہ 4 سال تے 4 مہینے تے 4 دن دی عمر دے اندر ایسا کیوں کیتا؟ پہلے بھی ہو سکتا سی، بعد وچ بھی ہو سکتا سی، سال بھی 4 مہینے بھی 4 دن بھی 4۔ وجہ یہ کہ یہ 4 دا جڑا عدد ہے نا، اے اللہ نو بھی بڑا پیارا وے تے اللہ دے رسول نو بھی بڑا پیارا ہے۔ لفظ اللہ دے حرف بھی 4 اور اس میں محمد دے حرف بھی 4 تے لفظ قرآن دے حرف بھی 4۔ ایسے طرح اور بھی بڑیاں نسبتاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار بھی 4 اور جڑے بڑے مشہور و معروف فرشتے نے وہ بھی 4، جبریل، میکائیل، اسرافیل، عزرائیل۔ حضور علیہ الصلوۃ والسلام دے یار بھی 4، ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا علی۔ یہ 4 دی جڑی نسبت ہے نا، یہ بڑی اعلیٰ، بڑی افضل، بڑی بہتر و بالا نسبت ہے، اور جڑا انہاں 4 نال پیار کردا ہے نا، جڑا کردا ہے نا انہاں 4 نال پیار تے بیڑا بھی ہوندا ہے او دا ہی پار۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ نے استاداں دے کولوں علم دین سیکھنا شروع کر دیتا تے شگردی دے دوران ایک دن اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ اپنے استاداں دی خدمت وچ حاضر ہوئے، عرض کی تھی استاد جی السلام علیکم، تے استاداں نے آکھیا بیٹا جیتے رہو، تے نال ہی اعلیٰ حضرت عرض کر دینے استاد جی اسلام دا جواب تے نہیں ہے۔ دیکھو گل میں تہاڈی عرض کیتا السلام علیکم،
کہ تسی اگوں فرمایا وے بیٹا جیتے رہو، یہ سلام دا جواب نہیں، سلام دا جواب ہے وے وعلیکم السلام، تے بیٹا جیتے رہو اے سلام دا جواب نہیں بلکہ اپنی طرف ایک دعا ہے۔ استادہ نے اس وقت سمجھ لیا کہ اے جڑا شاگرد ہے نا یہ کچھ وڈیاں ہو کہ کچھ بنے گا، کیونکہ اس گل تو پتہ چل گیا استادہ نو کہ جس شاگرد نو میں پڑھا رہا ہاں یہ کوئی شاگرد عام شاگرد نہیں، انہیں وڈیاں ہو کہ حضرت نہیں بننا، انہیں اعلیٰ حضرت بننا ہے، انہیں مجدد دین و ملت بننا ہے، انہیں کشتہ عشق رسالت بننا ہے، انہیں سلطان الحقیقت بننا ہے، انہیں مجدد میعات حاضرہ بننا ہے، انہیں صاحب تصانیف کثیرہ بننا ہے، بہت زیادہ کتابوں دا مصنف بننا ہے، انہیں قرآن دا حافظ بھی بننا ہے، قرآن پاک دا قاری بھی بننا ہے، مصلے دا امام بھی بننا ہے، ممبر دا خطیب بھی بننا ہے، قرآن پاک دا مفسر بھی بننا ہے، دین دا عالم بھی بننا ہے، پوری دنیا دے اندر انہیں عشق مصطفیٰ دی خیرات دی تقسیم کرنی ہے، اور نبی پاک علیہ السلام دا دیوانہ تے مستانہ تے شمع نبوت دا پروانہ بے شمار نبی پاک علیہ السلام دے غلاماں نو انہیں بنانا ہے۔ جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، وہ امام عاشقاں احمد رضا خاں قادری، ذرا دھیان تاں کر کے کہو سبحان اللہ، وہ امام عاشقاں احمد رضا خاں قادری۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ ایک مرتبہ بچپن دے دوران باہر نکلے، ایک اور بڑی قابل غور گل ہے، باہر نکلے ہے او دے اوتے شریعت دے احکامات لاگو نہیں ہوندے، پاویں کپڑے پاوے تے پاویں نہ پاوے، پاویں ادھے پاوے تے پاویں پورے پاوے، او دے اوتے شریعت لاگو نہیں ہوندی۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ دا بچپن دیکھو، جس وقت باہر نکلے کھیڑ دے اگوں چند کنجریاں نظر آئیاں، انہاں کنجریاں نو جدوں ویکھیا اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے یہ ہوش نہیں سی سنبھالیا، آپ نے قمیض پائی ہوئی سی لیکن شلوار نہیں سی پہنی، کنجریاں نو ویکھیا تے شرم آ گئی، اپنا قمیض دا اگلا حصہ چک کے اپنے چہرے دے اوتے ایسا کر لیا تے کنجریاں ویکھ کے ہس پئیاں، کنجریاں ویکھدیاں ویکھو ہے بچہ ایڈا شرمیلا ہے، ایڈا شرمیلا بچہ وے، جڑی چیز چھپان والی سی او چھپائی نہیں تے جڑی نہیں سی چھپائی او چھپا لئیے۔ تے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ نے بڑا سونا جواب دیتا انہاں کنجریاں نو، آپ نے فرمایا سنو تسی کہندی ہو کہ جڑی چیز چھپانی سی او چھپائی نہیں تے جڑی نہیں سی چھپانی او چھپا لئیے۔ اعلیٰ حضرت فرماندے نے پہلے آنکھیں دیکھتی ہیں پھر دل میں گندے گندے خیالات پیدا ہوتے ہیں، تو میں آنکھوں کا دروازہ کیوں نہ بند کر لوں، میں آنکھوں کے آگے پردہ ہی کیوں نہ کر لوں، جب میری آنکھیں نہیں دیکھیں گی تو پھر میرے دل کے اندر کوئی بھی برا خیال پیدا نہیں ہوگا، جب میری آنکھیں دیکھیں گی تو پھر میرے دل کے اندر برا خیال پیدا ہوگا، اس لیے آنکھوں کا دروازے اگر بند کر دیا جائے تو پھر دل کے اندر کوئی بھی برا خیال پیدا ہو سکتا نہیں۔ دو گلاں سن لیں، تیسری گل سن لو، بچپن دا زمانہ گزرتا ہے پیا، رمضان المبارک دا مہینہ آ گیا تو ساڈے کئی چھوٹے چھوٹے بچے ہوندے نے نا، انہاں نوں رمضان شریف دا روزہ رکھن دا بڑا چاہ ہوندا ہے، یہ بھی ایک ساڈی بدبختی ہے، نہ روزہ رکھے تو کوئی وڈا نہ رکھے، نہ رکھے تو کوئی سیال وچ بھی نہ رکھے، سردیاں وچ بھی نہ رکھے، تے جے کوئی روزہ رکھن تے آوے نا، جے کوئی روزہ رکھے تے کئی ایسے لوگ بھی میں دیکھے نے جڑے لویا ڈھالن والیاں پٹھیاں دے اوتے کم کرن دے باوجود بھی رمضان دا روزہ رکھ دے نے، آکھو سبحان اللہ، لویا ڈھالن والیاں پٹھیاں، اے دھوپی کچھ نہیں، اے جون جولائی دے دنوں دے اندر جڑی دھوپ ہے یا گرمی ہے تے کچھ ہے ہی کون نہیں، لیکن کئی ایسے خدا کو ڈرنے والے، اللہ تعالیٰ دا خوف کرنے والے، دین نال محبت کرنے والے، اللہ تعالیٰ دا قرب حاصل
حاصل کرنے والے، مسجد کی حاضری نو یقینی بنان والے کئی ایسے نے وہ دل چ خیال کرتے ہیں وہ اگلے سال پتہ نہیں رمضان دا مہینہ نصیب ہونا ہے کہ نہیں ہونا، اس دفعہ ماہ رمضان دے روزے رکھنے تے لویا ڈالن والی پٹھی دے اوتے کم کرن دے باوجود بوری ہے نا، بوری سیباں والی جڑی بوری ہوندی ہے، بوری انہوں بھیو کے انہوں پانی نال تر کر کے اپنے جسم دے نال ولیٹ کے لویا ٹانا لوانیاں پٹھیاں دے اوتے کھلو کے کم کرن دے باوجود بھی کئی روزہ رکھ دے انہاں روزے دا حساب ہونا ہے قیامت والے دن، جس طرح 5 وقت دی نماز دا حساب ہونا ہے اس طرح روزے دا بھی حساب ہونا ہے، نہ رکھن روزہ تے وڈے بھی نہ رکھن، سیال دے دنوں وچ بھی نہ رکھن، سوکھا سوکھے روزے بھی نہ رکھن، تے جے اللہ پاک شوق دے وے خوف دے وے تے ساڈے ننے مونے بچے تے بچیاں جنہاں اوتے روزے فرض ہی نہیں شوق نال پیار نال محبت نال او بھی روزہ رکھدے نے تے انہاں شوق ذوق والے بچیاں دے وچوں ایک بچہ سی اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، روزہ رکھیا گرمیاں دے دن جدوں عصر دی نماز دا ٹائم ہویا تے افطاری دا سامان تیار کیتا جا رہا سی تے کسے گھر وچوں بزرگ نے آکھیا بیٹا تیرے ہونٹ بھی خشک ہو گئے نے، تیرا منہ بھی خشک ہو گیا وے، حلق بھی خشک ہوندا ہے پیا، تیرے کولو گل بات نہیں ہوندی پئی بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو، اندر لے گئے پچھلے اندر جا کے آکھیا بیٹا تیرے اتنے روزہ فرض بھی نہیں جے تو رکھ لیا وے تے اس وقت کہڑا کوئی اتنے بہندا پیا، لہٰذا تو پانی پی لے، تو روٹی کھا لے۔ اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ نے اگو جواب ارشاد فرمایا بزرگو روزہ میں رکھیا وے، روزہ میں رکھیا ہے، سارا دن گزر گیا ہے، عصر دی نماز دا ٹائم آ گیا وے، لہٰذا تسی مینوں آندے ہو پہ اتنے کوئی نہیں وہندا پیا، تسی پچھلے اندر لے جا کے کہندے ہو اتنے کوئی نہیں وہندا پیا تے لہٰذا پانی پی لے، روزہ نہ رکھ، روزہ توڑ لے، پانی پی لے، روٹی کھا لے۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے جے مینوں اتنے کوئی نہیں وہندا پیا تے میں روزہ نہ ماں واسطے رکھیا ہوئے، نہ باپ واسطے رکھیا ہے، نہ بھیناں واسطے رکھیا ہے، نہ بھراواں واسطے رکھیا ہے، نہ چاچیاں واسطے رکھیا ہے، نہ بابیاں واسطے رکھیا ہے، نہ مامیاں واسطے رکھیا ہے، نہ پھوپھیاں واسطے رکھیا ہے، گھر دے وچ کسے رشتے دار دے واسطے میں روزہ نہیں رکھیا، میں روزہ رکھیا وے خدا دے واسطے۔ بولو بولو میں روزہ رکھیا وے، سارے بولو میں روزہ رکھیا وے خدا دے واسطے، تے جدے واسطے میں روزہ رکھیا وے او تے مینوں دوسری کوٹری دی بجائے 7ویں کوٹری وچ بھی لے جاؤ، مینوں اوتھے بھی او ویندا وے پیا، او مینوں اوتھے بھی ویندا پیا، لہٰذا میں روزہ نہیں توڑنا، میں روٹی نہیں کھانی، میں پانی نہیں پینا۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا چند گھڑیاں باقی رہ گئیاں نے، میں افطاری دے ٹائم تے ہی روزہ افطار کراں گا۔ اینو کی کہندے نے فلک ٹوٹے زمین پھوٹے موت آئے کہ دم نکلے مگر ہرگز نہادی کی اطاعت سے قدم نکلے۔ سبحان اللہ، روزہ تو نہیں رکھیا کسی نے، نہیں نہ رکھیا، تے جے کوئی تکلیف محسوس نہ کرو تے کہہ دو ایک مرتبہ بدی زبان نال سبحان اللہ، وہ نیکی تہاڈے ناماں بعد لکھیاں جانیاں نے، گناہ کوئی نہیں ہوندا، خطا نہیں لکھی جاندی، کوئی نقصان نہیں ہوندا، دنیا دا بھی فائدہ ہوئے گا، آخرت دے وچ بھی فائدہ ہوئے گا۔ ناظرہ قرآن ختم کر لیا، اس تو بعد مختلف دین دیاں کتاباں پڑھائیاں اور علم اللہ تعالیٰ دی ذات باب برکات دی طرفوں کچھ ایسا عطا کیتا گیا، ایک ہوندا ہے علم وہبی، ایک ہوندا ہے علم کسبی۔ علم کسبی او علم کسبی ہے جڑا شاگرد استاداں دے کول بیٹھ کے حاصل کردا، پڑھ کے حاصل کردا ہے، سکھ کے حاصل کردا ہے، سمجھ کے حاصل کردا ہے، رٹا لا کے حاصل کردا وے۔
تے علم وہبی او ہوندا وے جڑا استاداں دے کول بیٹھا نہیں جاندا، سمجھا نہیں جاندا، پڑھیا نہیں جاندا، محنت نہیں کیتی جاندی، اللہ تعالیٰ گھر بیٹھیاں ہی غیب دے وچوں علم عطا فرما دیندا، او کسے بزرگ دے نظر دی فیضان دے نال، کسے بزرگ دی دعا دے نال، جس طرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دی بارگاہ چ عرض کردے نے، یا رسول اللہ میں تواڈے کولوں دن راتی صبح شام مسئلے بڑے سننا وا مگر بھول جانا وا، جویں ساڈے کئی ساتھی بھول جاندے نے، ادھروں سنیا ادھروں کڈیا، لاپرواہی غیر ذمہ داری، مسئلے دا پتہ بھی ہے اے مسئلہ تے اینج ہے تے پھر بھی بس وہ اپنی مرضی دے نال یا لاپرواہی کر دینا، کئیاں نوں اونج ہی نہیں یاد رہندا، یاد رکھنے چاہیے نے مسئلے۔ ابو ہریرہ عرض کردے نے، یا رسول اللہ میں مسئلے بڑے سننا وا پر بھول جانا وا، حضور مینوں دم فرما دو، میرے اتنے کرم فرماؤ۔ حضور علیہ السلام نے فرمایا چادر وچھاؤ، سبحان اللہ، چادر وچھائی، نبی پاک علیہ السلام نے 3 مرتبہ اس طرح بک غیبانہ طور تے ابو ہریرہ دی چادر وچ پائے، 3 بک، فرمایا اٹھا لو، سینے نہ لا لو، لائی۔ چند دنوں تو بعد نبی پاک علیہ السلام نے پوچھا ابو ہریرہ ہن سناؤ، عرض کی یا رسول اللہ چادر سینے نہ لان تو پہلے کدی کوئی مسئلہ یاد نہیں سی رہندا، جدوں دی چادر سینے نہ لائیے کدی کوئی مسئلہ بھلیا ہی نہیں۔ یہ نتیجہ، یہ رزلٹ اج بھی اگر ویکھنا ہوئے بخاری شریف پڑھ لو، ابو داؤد پڑھ لو، ابن ماجہ پڑھ لو، مشکات پڑھ لو، نسائی پڑھ لو، ترمذی پڑھ لو، حدیثاں دیاں ساریاں کتاباں پڑھ لو، صحابہ کرام دیاں روایتاں کسے دیاں 2، کسے دیاں 4، کسے دیاں 5، کسے دیاں 50، کسے دیاں 100، کسے دیاں 200، کسے دیاں 400، کسے دیاں 500، کسے دیاں تھوڑیاں، کسے دیاں بہتیاں، سارے صحابہ کرام نالوں سب تو زیادہ روایتاں اگر حدیثاں دیاں کتاباں وچ نے تو حضرت ابو ہریرہ دیاں روایتاں نے، 5369 نہیں بلکہ 73 حدیثاں دیا روایتاں او جڑیاں حضرت ابو ہریرہ نے نبی کریم علیہ السلام کو سنیاں تو دوجے صحابہ کرام نو پھر تابعین نو بیان کیتیاں، اج بھی نبی پاک علیہ السلام دی عطا دا کرشمہ جڑا وے او حدیثاں دیا کتاباں وچ نظر آندا وے۔ منگتوں کو سلطان بنایا، منگتوں کو سلطان بنایا، میرے کملی والے نے جب اپنا دربار سجایا، میرے کملی والے۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے استادہ کو علم سکھیا تھوڑا سی، لیکن اللہ پاک دی ذات بابرکات نے کنا علم عطا فرمایا، 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 نہیں 5 نہیں 6 نہیں 10 نہیں 20 نہیں 100 نہیں 50 نہیں 60 نہیں 70 نہیں 80 نہیں بلکہ 100 تو زیادہ علم دے ہوتے اللہ تعالیٰ نے اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ علیہ نو عبور عطا فرمایا سی۔ علم قرآن، علم حدیث، علم فقہ، علم قیاس، علم تفسیر، علم سائنس، علم فزکس، علم ٹیکنالوجی، علم بایولوجی، علم ریاضی، اس طرح دے کئی علوم دے اتے مہارت تے تاما اللہ پاک نے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ عطا فرمائی سی۔ سبحان اللہ۔ اینے اعلیٰ حضرت جنہ دے بارے کہنے والا کہندا ہے، جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، وہ امام عاشقاں احمد رضا خان قادری، وہ امام ادھے بولے ہو ادھے نہیں بولے مل کے کہو سبحان اللہ، وہ امام
امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، آپ نے دنیا دے اندر آ کے دین دا کام کیتا، اس طرح کام کیتا جے اللہ دا قرآن پڑھیا تے قرآن پاک دی تفسیر لکھ دیتی، جے فقہ دا علم پڑھیا تے پھر فتاوی رضویہ لکھ دیتا، جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت دا کوئی علم پڑھیا اس علم دی وضاحت دے واسطے آپ نے کئی کتاباں لکھ دیتیاں، بلکہ آپ نے جڑا کارنامہ سر انجام دیتا ہے 1000 تو زیادہ آپ نے دین دیاں کتاباں لکھیاں نے، 1000 تو زیادہ آپ نے کتاباں لکھیاں نے۔ اج تے ایک کتاب خریدنی بڑی مشکل ہو جاندی ہے، اس فتن دور دے اندر، اس مہنگائی دے دور دے اندر ایک کتاب خریدنی ہوے او غریب آدمی دے واسطے ایک کتاب خریدنی، توجہ ہے بھائی سارے میرے واسطے، ایک کتاب خریدنی ہوے تے بڑی مہنگی ہے، ایک کتاب 100 صفحے دی کتاب بھی خریدنی ہوے تے پھر بھی تقریباً 250-300 روپیہ، تے جے 1000 صفحے دی کتاب خریدنی ہوے تے پھر 2-4 ہزار روپے دی کتاب خریدی جاندی ہے۔ اس دور دے اندر ایک تے پہلے نمبر تے کتاب خریدنی بڑی مشکل ہے، پھر دوسرے نمبر تے کوئی بندہ اوکھیاں سوکھیاں ہو کے کتاب خرید لیندا وے او ساری دی ساری پڑھنی بڑی مشکل ہو جاندی ہے، تے جے کوئی بندہ ساری دی ساری کتاب پڑھ لیندا ہے اس کتاب دے اوتے اس کتاب نو سمجھنا بڑا مشکل ہو جاندا ہے، جے بندہ ساری دی ساری کتاب سمجھ جاوے تے پھر اس کتاب دے اوتے عمل کرنا بڑا مشکل ہو جاندا وے۔ میری اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے 1000 کتاباں لکھن دے واسطے اگر تسی حساب لاؤ کتاباں پڑھیاں کنیاں کو ہون گیاں، ایک کتاب لکھنی ہووے درجناں دے حساب نال کتاباں پڑھنیاں پیندیاں نے، 2 کتاباں لکھنیاں ہون تے درجناں دے حساب نال کتاباں پڑھنیاں پیندیاں نے، اللہ دا قرآن پڑھنا پیندا ہے، حدیثاں پڑھنیاں پیندیاں نے، فقہ دیاں کتاباں پڑھنیاں پیندیاں نے، یعنی ایک کتاب لکھنی ہووے تے درجناں دے حساب نال کتاباں پڑھنیاں پیندیاں نے، تے اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ نے ایک کتاب نہیں لکھی، 2 کتاباں نہیں لکھیاں، 3 کتاباں نہیں لکھیاں، 4 کتاباں نہیں لکھیاں، 5 کتاباں نہیں لکھیاں، 10 کتاباں نہیں لکھیاں، 100 کتاباں نہیں لکھیاں، بلکہ آپ نے 1000 تو زیادہ کتاباں لکھیاں نے، 1000 تو زیادہ کتاباں لکھیاں ہون تے پھر اگوں صاحب لاؤ کتاباں پڑھنیاں کنیاں پیندیاں نے، کیونکہ کتاباں لکھن بعد وچ ایدی بیس پہلا کتاباں دا مطالعہ کرنا پیندا وے، تفسیراں دا کتاباں تفسیراں دا مطالعہ کرنا پیندا وے، اور حدیثاں دیاں کتاباں دا مطالعہ کرنا پیندا وے۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ نے لکھاں دے حساب نال کتاباں پڑھیاں تے پھر 1000 تو زیادہ کتاباں لکھیاں، تے ایک کتاب ایک جلد وچ نہیں لکھی، بلکہ ایک کتاب 2 4 5 10 جلداں دے اندر لکھیاں نے۔ انہاں کتاباں وچ ایک بڑی مشہور کتاب ہے فتاوی رضویہ، تقریباً 33 جلداں دی کتاب ہے، 33 جلداں دی کتاب، تے ایک کتاب ایڈی موٹی میرے کتب خانے وچ پورے دا پورا سیٹ پیا ہویا وے فتاوی رضویہ دا، پورے دا پورا سیٹ فتاوی رضویہ دا 30 یا 33 جلداں دا فتاوی رضویہ، تے ایک جلد ایڈی موٹی ہے، 1000 صفحہ، 1100 صفحہ، 1200 صفحہ، تے لکھن واسطے پھر آپ نے کنی کوشش کیتی ہوئے گی۔ اے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ اللہ تعالیٰ نے علم کسبی دے نال علم وہبی بھی عطا فرمایا سی۔ میرا خیال ہے تھی توجہ نہیں کرنے والا تو میں گل بڑی مزیدار سناواں اعلیٰ حضرت دی، جے تھی سنو گے تو مزہ نہ آیا بشاک سبحان اللہ نہ کیا جائے، اج میں پنجابی جے مقولہ بنیا نا، مزہ نہ آوے تے پیسے واپس، ہے کہ نہیں؟ او بولو، مزہ نہ آوے تے بولو پیسے واپس۔ میں کہنا وا جے مزہ نہ آوے تو سبحان اللہ نہ کیا جائے، تے جے مزہ آ جاوے تے پھر کنجوس نہ بن کے بیٹھے آ جے، بخیل نہ بن کے بیٹھے آ جے، محبت ہی زبان نال
اچھی آواز نال کہہ دیا جی سبحان اللہ. بس تواڈے کول مینوں یہی کچھ چاہیے وے. ایک انگریز میں گل سنان لگا وا. ایک انگریز آیا اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ دیکھو آ کے کہندا ہے جی مینوں ایک حدیث پاک دی وضاحت چاہیے ہے تواڈے نبی نے فرمائی ہے. آپ نے فرمایا کہڑی حدیث پاک؟ انگریز کہندا ہے میں تانوں سنانا وا وہ کہڑی حدیث پاک سے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا العلماء ورثۃ الانبیاء. حدیث ہے کہ علماء اللہ دے نبیاں دے وارث نے. وارث کنوں کہندے نے؟ پیو فوت ہو جاوے او دی ساری جائیداد وراثت بن گئی ہے اور اس وراثت وچ جننے بھی شریک ہوندے نے حصے دار ہوندے نے او کون ہوندے نے؟ بولو وارث. کون ہوندے نے؟ بولو وارث ہوندے نے. میرا اینا حصہ بندا ہے, میرا اینا حصہ بندا ہے, میرا اینا حصہ بندا ہے, او وارث. اللہ دے نبیاں دی وراثت درہم نہیں, اللہ دے نبیاں دی وراثت دینار نہیں, اللہ دے نبیاں دی وارث دنیا, اللہ دے نبیاں دی وراثت دنیا دی دولت نہیں, دنیا دی زمین نہیں, اللہ دے نبیاں دی وراثت دین دا علم ہے. بولو کہ یہ دین دا علم ہے. اسی ممبراں تے بیٹھے ہیں, مصلیاں تے کھلوتے ہیں, ممبراں تے بیٹھے ہیں, اسی اللہ دے نبیاں دے وارث ہیں. تے کسے دا کوئی پیو فوت ہوئے نا وہ ملکیت اگر ایک کوٹھی ہوئے, مارکیٹاں ہون, 15 کلے زمین ہوئے, تے پتر کہندا ہے اسی تے بڑے کچھ نصیب ہاں, ساڈے باپ دی وراثت ساڈے حصے اینی آئی ہے. میں نا علماء نو فخر کرنا چاہیے وے. کوئی ڈی سی دا وارث ہے, کوئی ایس پی دا وارث ہے, کوئی جائیداد دے مالک دا وارث ہے. علماء کنے خوش نصیب نے, اے اللہ دے نبیاں دے وارث نے. ادھروں بھی کہو اے اللہ دے نبیاں دے وارث نے. چلتے چلتے حدیث پاک سنا دوا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیکھ صحابی حضرت ابو ہریرہ باہر گئے مارکیٹ وچ بازار وچ, لوکاں نوں فرمایا اوئے کی کردے ہو پے؟ سودا بیچنے پہ, یہ رزق حلال کمانے پہ. آپ نے فرمایا تانوں نہیں پتہ؟ آکو سبحان اللہ. فرمایا تانوں نہیں پتہ مسجد نبوی وچ اللہ دے نبی دی وراثت تقسیم کیتی جا رہی ہے. اللہ پاک تانوں توفیق دے وے نیکی دے کام وچ زیادہ تو زیادہ حصہ لینا چاہیے وے. کس طرح بولو؟ ہاں سبحان اللہ. اور تانوں نہیں پتا کہ مسجد نبوی وچ اللہ دے نبی دی وراثت تقسیم کیتی جا رہی ہے. انہاں سمجھا شاید اتنے دولتاں وڈیاں جاندیاں ہون گیاں, درہم دینار پیسہ کھان پین دا سامان یہ وہ فلان ٹمکان دنیا دی پراپرٹی جس طرح تقسیم کیتی جاندی ہے. جانیا مسجد فٹافٹ دکاناں بند کیتیاں, مارکیٹاں بند کیتیاں, کارخانے بند کیتے, فیکٹریاں بند کیتیاں, پجے آئے مسجد نبوی. کوئی پیسہ تقسیم نہیں ہو رہا, کوئی دولت تقسیم نہیں ہو رہی, کوئی درہم و دینار تقسیم نہیں ہو رہے. واپس گئے. ابو ہریرہ یہ تو کی گیا سی کہ مسجد نبوی اللہ دے نبی دی وراثت تقسیم کی جا رہی ہے, اتنے کوئی چیز نہیں سی بنڈی جا رہی. آپ نے فرمایا پھر ہو کی رہا سی؟ اگر ہو رہا سی ساری مسجد نبوی دے اندر صحابہ کرام بیٹھے ہوئے سن. ایک صحابی کھڑا ہویا, انہیں نماز دا مسئلہ بیان کرنا شروع کر چھڑیا. دوسرا صحابی کھڑا ہویا, انہیں روزے دا مسئلہ بیان کرنا شروع کر چھڑیا. تیسرا صحابی کھڑا ہویا, انہیں حج دے مسائل بیان کرنے شروع کر چھڑے. اس طرح وارو واری صحابی کدی کوئی مسئلہ, کدی کوئی مسئلہ, باقی سارے سنتے رہے پے. تو جناب ابو ہریرہ نے فرمایا ہے اللہ دے نبی دی وراثت تقسیم کی جا رہی ہے. العلماء ورثۃ الانبیاء, اللہ دے نبیاں دے جڑے وارث ہیں نا اے علماء نے. انہیں آخیا مینوں اس گل دی سمجھ نہیں آئی, تواڈے نبی نے فرمایا علم نبیاں دی وراثت ہے تے تسی نبیاں دے وارث ہو. آپ نے فرمایا ہاں. انہیں کہا جی قرآن چ میں پڑھیا ہوئے کہ حضرت سیدنا داؤد علیہ السلام نو پرندیاں دیاں بولیاں دا علم ہوندا سی. وہ پرندیاں دیاں بولیاں جان لیندے سن, وہ سمجھ لیندے سن کہ فلانا پرندہ کی کہندا ہے پیا, چڑیا کی کہندی ہے پی, کان کی کہندا ہے پیا, کبوتر کی کہندا ہے پیا, مرغا کی کہندا ہے پیا.
दाऊद अलैहिस्सलाम कुरान पाक ही चाहता है परिंदियां दियां बोलियां समझ लेंदे सन ते परिंदियां दियां बोलियां सुन समझ के फिर परिंदियां नूं जवाब भी देंदे हुंदे सन। ते क्या ये भी तुहाडे कोल विरासत है परिंदियां दी बोली? जे ते तुहाडे कोल इलम दी विरासत है, नबियां दी विरासत इलम दी शक्ल च तुहाडे कोल अगर विरासत है ते दसो तुहानूं भी परिंदियां दियां बोलियां दी समझ आउंदी है? सवाल बड़ा औखा सी ते जवाब इदों भी बड़ा औखा सी। और तुहाडे कोल है इलम परिंदियां दी बोलियां दा, तुसी समझ लेंदे हो जिस तरह दाऊद अलैहिस्सलाम समझ आते सन तो उन्होंने दी विरासत इलम है। तो तुहाडे कोल अगर इलम है तुसी समझ आते हो परिंदियां दियां बोलियां। आला हज़रत रहमतुल्लाह तआला ने फरमाया हाँ अल्लाह दे फजलो करम दे नाल ते नबी पाक अलैहिस्सलाम दी निगाहे अनायत दे नाल मैनू खुदा ताला ने इलम दी ये भी विरासत अता फरमाई हुई है। मैं इस इलम नूं भी समझना वा कर सवाल। और देखो मैं बड़ी मज़ेदारी की गल दसन लगा वा हज़रत दाऊद अलैहिस्सलाम ते चंद परिंदियां दियां बोलियां समझ आते सन ते नबी पाक अलैहिस्सलाम दे बूहे दे उत्ते केड़ा केड़ा आउंदा वे पिया। परिंदे भी आ रहे हैं, दरिंदे भी आ रहे हैं, चिरिंदे भी आ रहे हैं, इंसान भी आ रहे हैं, बेजुबान भी आ रहे हैं, बेजान भी आ रहे हैं। नबी पाक अलैहिस्सलाम सारियां दियां बोलियां सुनते ने पे ते समझते ने पे ते उन्हां दी बोली विच जवाब भी इरशाद फरमा रहे हैं। तो फिर मिल के कह लीए एक हजूर दी बारगाह च आका दे दीवारे ते गुलामा दिया टोलियां आका दे दीवारे ते गुलामा दिया टोलियां। अल्लाह ताला जुबान अता फरमाए ज़ौक़ शौक़ नाल पढ़ के वखा दो जरा किन्नी को नबी पाक अलैहिस्सलाम नाल मुहब्बत है। आका दे दीवारे ते गुलामा दिया टोलियां आका दे दीवारे ते गुलामा दिया लिया एक सुनन वाला हज़ारा दिया बोलियां एक सुनन वाला हज़ारा दिया बोलियां। आला हज़रत रहमतुल्लाह तआला ने फरमाया नबी करीम अलैहिस्सलाम दे सदके दे नाल अल्लाह पाक ने मैनू इलम दी ये भी विरासत अता फरमाई है। मैं परिंदियां दियां बोलियां सुन के समझ भी लैना वा। उन्हें आख्या जी उत्ते दो परिंदे जाते हैं पे मैनू दसो की कहते हैं पे। एक परिंदा अगे जा रहा सी एक परिंदा पिछे जा रहा सी। अंग्रेज सवाल पिया करता वे आला हज़रत इमाम अहमद रज़ा दे अगे दसो पिछला परिंदा अगले परिंदे दे नाल कोई गल पिया करता वे ते अगला परिंदा पिछले परिंदे की गल सुन के वह जवाब देंदा है। मैनू ये दसो पिछला परिंदा की कहता वे पिया ते अगला परिंदा उन्होंने उसकी गल का केड़ा जवाब देंदा वे पिया। आला हज़रत रहमतुल्लाह तआला ने फरमाया सुनो सुन अंग्रेज पिछला परिंदा कह रहा वे कि ऐ मेरे वीर मेरे पंजे दे विच एक कंडा चुभ गया है। बोलो मेरे पंजे दे विच एक कंडा चुभ गया वे ते तू जरा आस्ता आस्ता उड़ ताकि मैं भी तेरे नाल मिल जावां। जे तू तेज तेज उड़ेगा तो मैं रह जावांगा पीछे। लिहाजा मैनू हो रहा दर्द और दर्द की वजह तो मेरी रफ्तार थोड़ी है मेरी रफ्तार स्लो है। लिहाजा तेरी मेहरबानी है मैनू नाल लैके चल ते आस्ता आस्ता उड़। अगले परिंदे ने पिछले परिंदे की गल सुन के जवाब दिता मेरे वीरा ठीक है अगर तेरे पंजे च कंडा चुभ गया वे तो मैं कला नहीं जावांगा मैं तेनू अपने नाल लैके जावांगा। उन्हें आख्या अच्छा ये गल है। अंग्रेज सी बड़ा जालम बड़ा बेदर्द जालम ओदे हाथ विच सी पिस्तौल उन्हें किया फायर पिछले परिंदे उत्ते पिछला परिंदा मर के जमीन ते डिगया तो उन्हें वेखिया वाकई पिछले परिंदे दे पंजे विच कंडा चुभया होया सी।
جے غلامہ دا اے مقام ہے تو پھر آقا دا کی مقام ہوئے گا؟ جے غلام کلمہ پڑھن والیاں دا اگر اے مقام ہے، جے کلمہ پڑھن والیاں دا اے مقام ہے تو پھر کلمے والے دا کی مقام ہوئے گا؟ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا؟ یہ حال ہے خدمت گاروں کا، سرکار کا عالم کیا ہوگا؟ جب غلامہ دی یہ شان ہے تو پھر آقا دا کی مقام ہوئے گا؟ اگر غلامہ نو اللہ تعالیٰ نے پرندیاں دیاں بولیاں دا علم عطا فرمایا تے سمجھ عطا فرمائی ہے تے نبی پاک نے صلاۃ والسلام نو تے اللہ تعالیٰ نے ساری کائنات دا رسول بنا کے بھیجا، ورنہ اٹھاؤ اللہ تعالیٰ دا قرآن پاک چندہ اللہ پاک نے فرمایا میں جس رسول نو جس قوم وال بھیجیا وے اس قوم دی بولی سکھا کے بھیجیا وے۔ جس قوم وال نوح علیہ السلام آئے اس قوم دی بولی خدا کو سکھ کے آئے، جس قوم وال لوط علیہ السلام آئے اس قوم دی بولی اللہ کو سکھ کے آئے، جس قوم وال ہود علیہ السلام آئے اس قوم دی بولی خدا کو سکھ کے آئے، جس قوم وال حضرت صالح علیہ السلام آئے اس قوم دی بولی خدا کو سکھ کے آئے، جس قوم وال حضرت یونس علیہ السلام آئے اس قوم دی بولی خدا کو سکھ کے آئے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا بِلِسَانِ قَوْمِهِ۔ رسول نو جس قوم وال بھیجیا وے اس قوم دی بولی سکھا کے بھیجیا وے۔ کوئی ایک قوم دا رسول بن کے آیا، کوئی ایک محلے دا نبی بن کے آیا، کوئی ایک پنڈ دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا، کوئی ایک قوم دا نبی بن کے آیا۔ میرے نبی علیہ السلام ایک پنڈ دے نبی بن کے نہیں آئے، ایک قوم دے نبی بن کے نہیں آئے، ایک برادری دے نبی بن کے نہیں آئے، ایک قبیلے دے نبی بن کے نہیں آئے، ایک صوبے دے نبی نہیں بن کے آئے، ایک ملک دے نبی نہیں بن کے آئے، بلکہ خدا تعالیٰ نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ میں تے اپنے پیارے رسول نو ساری کائنات دا رسول بنا کے بھیجیا ہے۔ چلدے چلو میں تھوڑی جی مدینے شریف دی یاد بھی تازہ کر لواں۔ ایک نعت میں لکھی ایس حاضری وچ، اس حاضری وچ میں ایک نعت لکھی تو دا ایک شعر لکھیا جہدے وچ ایس گل دی ترجمانی اللہ دا قرآن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان۔ پہلا شعر سن لو، اس تو بعد میں وہ شعر پیش کرنا جہدے وچ اے قرآن پاک دی آیت دا ترجمہ ہے تے حدیث پاک دی روایت دا ترجمہ ہے۔ نعت میں لکھی جدو حضور علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک تے حاضر ہویا تو پھر وہ کیسا سما تے کیسی گھڑی ہوئے گی جدو عاشق حضور دے قدماں وچ کھلوتا ہوئے گا تے جالیاں نو تے ساڈے بل تے ساڈے ہونٹ نہیں چوم سکدے، رکاوٹاں نے، ہاتھ بھی نہیں لگ سکتے، رکاوٹاں نے، لیکن ایسا تے ہے نا کہ بندہ باہر سین وچ چھتریاں دے تھلے کھلوے گا تے بندے دی نظر گنبد خضرا نو چوم لوے گی۔ اے اکھاں دی جڑی نظر ہے نا اے گنبد خضرا نو چوم لوے گی۔ میں کی عرض کیتا سی کہ حضور علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دے اوتے اللہ غنی کیسی یہ پر کیف گڑی ہے، اللہ غنی کیسی یہ پر۔ ہوں اگر پڑھا گے نا نعت تو پھر اے میں ترمیم ضرور کراں گا، اللہ غنی کیسی وہ پر کیف گڑی تھی، لیکن میں اس ویلے دا منظر پیش کر دیا جو میں لکھیا وہی عرض کرنا وا۔ اللہ غنی کیسی یہ پر کیف گڑی ہے، اب گنبد خضرا پہ نظر میری لگی ہے، اب گنبد خضرا
جڑا میں اللہ دا قرآن پیش کیتا ہے تے حضور علیہ السلام دا فرمان پیش کیتا، دی تفسیر تے او دا اشارہ تے او دا ترجمہ. کوئی ایک قبیلے کا کوئی دو کا نبی تھا. کوئی نبی آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی ایک قبیلے کا کوئی دو کا نبی تھا، اور میرا نبی سارے جہانوں کا نبی ہے، اور میرا نبی سارے جہانوں کا نبی ہے. اب گنبد خضرا پہ نظر میری لگی ہے. اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ جدوں حج بیت اللہ دے واسطے گئے تے لوکاں پوچھیا حضور کتھے جا رہے ہو؟ جدوں چلے نا ہندوستان تو لوکاں پوچھیا حضور کتھے جا رہے ہو؟ آپ نے مدینے شریف والے اشارہ کیتا. چلے کتے سن بولو؟ حج بیت اللہ واسطے. اشارہ کدھر کیتا؟ مدینے شریف والے. آپ نے فرمایا میں اپنے آقا مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے قدماں وچ حاضری دین واسطے جا رہا ہوں. تو لوگوں نے پوچھا حضور حج نہیں کرنا؟ کہ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں حج بیت اللہ راہ وچ آوے گا، یہ ضمن وچ آوے گا. ان کی تو فعل حج بھی خدا نے کرا دیے. اعلیٰ تو فرماتے ہیں ان کی تو فعل حج بھی خدا نے کرا دیے. اصل الاصول بندگی اس تاجور کی ہے. وجہ ہوتے کہاں خلیل و بناؤ کعبہ و منا، ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا. اگر نبی پاک علیہ السلام نو خدا تعالیٰ نہ پیدا کردا، نہ خلیل ہونا سی، نہ بیٹا ہونا سی، نہ ذبیح ہونا سی، نہ کعبہ ہونا سی، نہ سین کعبہ ہونا سی، نہ صفا مروہ ہونا سی. سب کچھ کیدا صدقہ وے. یہ دھرتی نہ ہوندی نہ آسمان ہوندا جے پیدا نہ عرشاں دا مہمان ہوندا. نہ شمس و قمر کہکشاں نہ ستارے، نہ جنت دا سامان ہوندا. آپ فرماندے نے میں چلا وا نبی پاک علیہ السلام دے قدماں وچ حاضر ہون واسطے. سنیا کعبہ راہ وچ آندا وے، کعبہ راہ وچ آ گیا تے اللہ تعالیٰ خانے کعبے دا حج بھی کرا دے گا. اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ دا کیسا عشق اور کیسی محبت. آخری گل سماعت فرما لو چند لفظاں دے وچ. اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ دا آخری وقت آیا. آپ نے فرمایا میرے بلیو، میرے مریدو، میرے شگردو، میرے مقتدیو، میرے نمازیو، میرے کو دین دا علم سیکھن والے ہو، میرے پیچھے نمازاں پڑھن والے ہو. میرا ہن آ گیا آخری وقت. وسیعتاں تے آپ نے ہور بھی بتھیریاں کیتیاں سن، انہاں وسیعتاں وچوں صرف محبت والی وسیعت میں اکو پیش کرنا وا. فرمایا کہ جس وقت میں دنیا تو چلا جاواں تو میری قبر اینی کو ڈونگی ایڈی کو گہری کھودیا جے کہ میں اس قبر چ نہ صرف لیٹ سکا، نہ صرف بیٹھ سکا، بلکہ میں اس قبر وچ کھڑیا ہو سکا. بس میرے سر تو لے کے پیراں تک جنہ میرا قد ہے نا، جنی میری لمبائی ہے، جنی میری ہائٹ ہے، اے مطابق زمین دے اندر میری قبر کھودنی ہے. حضور دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا دی وجہ ہے کہ بخاری شریف دی حدیث پاک ہے جدو بندے کے تیجا سوال کیتا جاندہ وے اللہ دے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم قبر دے اندر تشریف لے آندے نے تے فرشتے پوچھتے نے اے دے بارے دنیا تے کی کرنا ہوندا ایسا ہے؟ اپنے جا کہندا ہے یا بے مثل بشر کہندا ایسا کہ نور نیڑے کہندا ایسا کہ دور کی کہندا ہوندا ایسا دے بارے؟ تے میں تے سوال دا جواب تے دینا ہی دینا میں، لیکن میں نال ایک اور بھی کام کرنا چاہنا ہوں. او کیڑا کام کرنا چاہنا ہوں؟ میں چاہنا ہوں جدو میری قبر وچ میرے آقا مولا تشریف لیاؤن تے میں قبر وچ کھلو کے نبی پاک علیہ الصلوۃ والسلام اُتے کی پڑھاں مصطفیٰ جانے رحمت پہلا. جمعے تو بعد بھی پڑھن دی کوشش کرے جی، لیکن ہن سارے پڑھو میری آواز نال آواز ملا کے بلند آواز نال. جمعے دا دن زیادہ تو زیادہ درود شریف پڑھن دا دن ہوندا ہے، مل کے بولو مصطفیٰ
قیامت کا بھی پیش نظر ہے. یہ آخری جڑا شعر لکھے نا آلہ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے اس سلام شریف دا سینکڑیاں دے حساب نال شعر لکھے نے. سر تو لے کے پیراں تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک دے ایک ایک حصے دے اوتے آلہ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے لکھاں سلام دا تحفہ تے نذرانہ پیش کیتا ہوئے. اور حضور دیاں ساریاں نسبتاں دے وچوں ایک ایک نسبت دے اوتے لکھاں سلام دا نذرانہ پیش کیتا ہے. تے جدو آخری شعر لکھ دے نا تے کی کہندے نے مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا. یہ کی معنی ہے؟ یہ معنی کی ہے؟ جمعے تو بعد کئی ساڑھے حضرات جان بوجھ کے چلے جاتے ہیں ٹائم ہونے دے باوجود بھی سلام شریف پڑھن تو محروم رہندے نے. کیونکہ ایک دنیا دا بھی اصول ہے تو اور بھی کئی تھاواں تو تسی ویکھیا ہوئے گا قومی ترانہ پڑھیا جاتا ہے, فنکشن ختم ہو جاتا ہے قومی ترانہ پڑھیا جاتا ہے. کئی جڑے نے وہ جلسہ ختم کرن تو بعد اپنی اپنی رسماں پوریاں کرتے ہیں. لیکن ساڈے بزرگوں نے کی فرمایا جدو جمعہ ختم ہوئے, محفل ختم ہوئے, میلاد ختم ہوئے, معراج دی محفل ختم ہوئے, کوئی دینی فنکشن ختم ہوئے, اٹھ کے کھڑیا ہو کے دست بستہ حضور دے اوتے درود و سلام پڑھیا کرو. آپ فرماندے نے اے دنیا دے نکے نکے جلسے لکھاں دی تعداد وچ ہون یا کروڑاں دی تعداد وچ ہون, پھر بھی چھوٹے چھوٹے جلسے نے. ایک جلسہ ہونا ہے قیامت والے دن محشر دے میدان دے وچ. ایک جلسہ محشر دے میدان وچ ہوے گا. او محشر دے میدان وچ جلسہ جدو ختم ہوے گا نا, سارا حساب و کتاب جدو ختم ہوے گا, 50,000 سال دا دن جدو ختم ہو جاوے گا تے پھر اعلیٰ حضرت فرماندے نے میں تصور کرنا وا منو اللہ دے فرشتے کہیں گے احمد رضا او سلام شریف کھڑا ہو کے پڑھ جڑا تو دنیا ہوتے پڑھتا ہوندا ہے. یہ فرماندے نے مجھ سے خدمت کے قدسی سلام شمع بز